السلام علیکم۔ دولہا نا پہلے دن ای گھر آؤندا جناب دلہن لے کے، تے اوہنوں نا بخوڑ پے جاندا تے اوہ بھجدا بھجدا ڈاکٹر کول ٹر جاندا۔ ڈاکٹر نوں جا کے آہندا، مینوں بخوڑ پے گیا۔ اوہ ڈاکٹر بہت پریشان ہو جاندا۔ اوہنے آکھیا، ایہہ ڈاکٹری دے وچ بخوڑ کوئی بیماری میں پڑھی نہیں، تے بندہ پیا آہندا مینوں بخوڑ پے گیا۔ اوہنوں آہندا، کتھے درد ای؟ اوس آکھیا، میں پیا آہنا بخوڑ پے گیا، تسی درد پئے پچھدے او۔ اوہ آہندا، کی دیو پے گیا؟ اوس آکھیا، جی دوائی دیو، مینوں بخوڑ پے گیا۔ ڈاکٹر نا اگے پچھے ویکھن مکھن لگ پیا تے اوہنے بیماری اگے سنی کونی وی ایہہ بخوڑ کی شے ہوندی اے۔ اوہ نا تھوڑا اگے پچھے ہو کے نا دوجے کمرے جا کے تے اک ڈاکٹر نوں فون کردا اے، آہندا اے، یار ایہہ بخوڑ جیہڑا ہوندا اے، ایہہ کیہڑی ایہہ بیماری ہوندی اے؟ اوہ آہندے نیں، سانوں تاں نہیں پتہ ایہہ کیہڑی بیماری اے۔ ایہہ اوہنوں پچھنا سی مریض نوں۔ آہندا مریض نوں پچھیا تے اوہ آہندا جی مینوں بس بخوڑ پے گیا اے۔ تے اوہ اک ہور ڈاکٹر نوں کردا فون، آہندا وی تہاڈے علم وچ ہووے، ایہہ بخوڑ کیہڑی مرض اے تے مریض آیا اک۔ اینی گل پیا کردا اے تے ہلے موبائل بند کیتا تے اوس کمرے چ اک مائی سی، اوہنوں ڈرپ لگی سی ایڈی۔ اوہ آہندی اے، پترا اورے آویں نا۔ اوہ اوتھے گیا ڈاکٹر تے آہندی اے، پترا انج کر، اوہ جیہڑا بخوڑ اے نا، اوہنوں کوئی نا طاقت دی دوائی دارو دے۔ تے ایہہ مینوں پتہ بخوڑ اے، کمزوری اوس بندے نوں۔